الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وللآخرة خير لك من الأولى آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تمام احباب محبت اور عقیدت نال پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ کوئی لب کوئی زبان خاموش نہ رہے محفوظ مقبولیت واسطے پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا سبحان اللہ زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا زمانے تے کوئی ساڈا ساریاں دا عقیدہ ہے سنیاں دا عقیدہ ہے کہ حضور آئے تے سارا جہان سجائے جدہ جدہ یقینے ہاتھ اٹھا کے جھنڈے بنا کے آکھے گا زمانے تے کوئی آیا نہ ہوندا زمانے تے کوئی آیا نہ ہوندا آج ساڑھے کول اولاد ہے آج ساڑھے کول گھرے آج کائنات دی ہر چیز ساڑھے کولے صدقہ کملے والد آج شہباز بھائی نو اللہ پاک نے پتر ورگی نعمت عطا فرمائی ہے کہ ماشاءاللہ انہاں حضور دا میلاد سجایا ہے تے یہی کہہ رہے نے کہ زمانے تے کوئی آیا نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا زمانے الحافظ سمجھت آباد سلامت شان بھائی اللہ سلامت رکھے گونج پا دیو کرے پتہ چلے گا زودے غلام بیٹھے نے محبت رکھو زمانے تے کوئی آیا نہ ہوندا شادی زمانے تے کوئی آیا نہ ہوندا لقد خلقنا الانسان فی احسن تقویم سبحان اللہ اللہ نے فرمایا وَالضُّحَى وَاللَّيْلِ إِذَا سَجَى اللہ نے فرمایا فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ سبحان اللہ اللہ
اللہ نے فرمایا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء. اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین. سبحان اللہ. سن کے جدا سینہ ٹھریا کہہ لو سبحان اللہ. سبحان اللہ. میں محبت ہے تو میں پیش کر رہا ہوں کہ زمانے تو کوئی بھی آیا نہ ہوگا جے رب نے نبی نو بنایا نہ ہوگا. زمانے پہ کوئی بھی آیا نہ ہوتا. کوئی شہر ہوتا نہ دنیا تے یارو. کوئی شہر ہوتا نہ دنیا تے یارو. کوئی شہر ہوتا نہ دنیا تے یارو. جے رب نے مدینہ بنایا نہ ہوتا. اللہ تیرے گھروں سلامت رکھے. اللہ برکتہ دے وے. آمین. بڑا ذوق بڑھ گیا ماشاءاللہ. اپنی جگہ سے پڑھی جائے پر کمال تھوڑا ذوق ہے. اللہ سلامت رکھے. آمین. جے رب نے مدینہ بنایا نہ ہوتا. جے رب نے مدینہ اللہ صاحب نو مدینے لے جاوے. جے رب نے مدینہ بنایا نہ ہوتا. زمانے کوئی بھی آیا نہ ہوتا. شاہ جی کہ کوئی پردہ نمازی نہ دنیا تے یارو. کوئی پردہ نماز کیویں اس دنیا تے یارو. کوئی کیویں پردہ نماز دنیا تے یارو. جے سید نے قربا کو آیا نہ ہوتا. حسینی بن گل کہہ لو سبحان اللہ. جے سید نے قربا کو آیا نہ ہوتا. جے رب نے محمد بنایا نہ ہوتا. زمانے تے کوئی بھی آیا نہ ہوتا. حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ مصطفیٰ سید الانبیاء شفیع روز جزا تاجدار بطحا نبی مکرم شفیع معظم سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پیش کرن تو بعد میں مبارکباد پیش کرنا ہوا بھائی شہباز صاحب نو. انہوں نے بڑی محبت نال عقیدت نال کریمہ کری محفل سجائیے. اللہ تعالیٰ سب دا آنا بیٹھنا ذکر سننا اپنی بارکت قبول فرمائے. اسٹیج زینت سرمایہ علیہ سنت وقار علیہ سنت پیر سید آفتاب علی شاہ صاحب بخاری آپ تشریف فرمانے. انشاءاللہ اپنا سبق سنانا شاہ صاحب نو. میرے تو قبل محمد زاہد آسی صاحب نے کمال حاشی پیش کی تھی. محمد سمر بھائی اتاری صاحب ناصر اتاری صاحب حمزہ علی قادری صاحب. اللہ پاک سب دا بیٹھنا پڑھنا سننا اپنی بارگاہ قبول فرمائے. اور میں دعا دے رہا بھائی شہباز صاحب اللہ پاک آپ دے بچے نو حافظ قرآن بنا دے. آمین. کہہ لو آمین. آمین. جی میں تسی بچے دی ولادت خوشی منائیے. اللہ کرے تھوڑا بچہ عالم دین بنے قرآن دا حافظ بنے. یقین کا جو سنیا تے میں صدقے جاواں سنیا دے عقیدے تو شاہ جی. یقین کا جو خوشی ملے تے تاوی نبی دا ذکر ہے. جے غمی آوے تے تاوی نبی دا ذکر ہے. الحمدللہ اساں تے قبر وچ بھی نبی دا ذکر کرنا ہے تے حشر تے دیاڑے بھی انشاءاللہ نبی کرنا ہے علی کرنا ہے. اللہ پاک سانو ساریاں نو حضور دا سچا غلام بنائے. بلا تمہید میں اپنی گفتگو دا آغاز کر رہے ہیں. اللہ نے فرمایا کہ وَلَلْ آخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى. سونیا محبوبہ ماں ذات دے نینا والیا سونیا تھاڑی ہر آن والی گھڑی پہلی گھڑی تو آلائے. جویں جویں وقت گزرتا جائے گا دن گزرتے جان گے. اللہ نے قرآن فرما چھڑیا ہے کہ سونیا جویں جویں وقت گزرتا جاوے گا تھاڑی شان ودی جاوے گی تھاڑا رتبہ ودتا جاوے گا. آؤ سنیا جے میرے کریم آقا دا بچپن بھی آلہ میرے نبی علیہ السلام دا لڑکپن بھی آلہ
میرے آقا دی سونی جوانی ہے، کہہ لو سبحان اللہ، میرے سونے نبی دی سونی جوانی ہے، عمر مبارک جیڑی ہے 25 سال دی ہوئی ہے تے سونی میرے آقا دی جوانی تو جو کریا جے کریم آقا دا کلمہ پڑھنے والے ہو حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ، آپ سامان بھیج دیا سن، آپ بہت بڑی تاجر سن، آپ نا اٹھ تیار کرا کے سامان لدا کے تے اپنا تاجران نو سامان دے دیا سن بھی چلو بھائی جا کے ملک شام بیچ کے آؤ، جیڑی پرافٹ ملے گی ادو اد ہو جائے گی۔ ہن اس گل دا حضرت عاتقہ نو پتہ چلے آپ دی پھپھی جان کہ میرا بھتیجا محمد صلی اللہ علیہ وسلم بھی جوان ہو گیا ہے تے میں خدیجہ نو آنی ہاں کہ ایک اٹھ جیڑا وے سامان دا او میرے بھتیجے نو بھی دے جو تاکہ یہ بھی تجارت کرن جاون۔ احتیاط کا چل دیا خدیجہ الکبریٰ دے بارگاہ حاضر ہوئیاں تے آپ فرما دیا نے گل ہے کہ میرا بھتیجا محمد ہے تے سونا بھی بڑا ہے تے لجپال بھی بڑا ہے، سبحان اللہ، سونا بھی بڑا ہے تے انج کرو ایک اٹھ دا سامان میرے بھتیجے نے بھی دیو تاکہ وہ بھی تجارت کر کے آون۔ شاہ جی خدیجہ نے آکھا گل سن میری، میں بڑی پرانی تاجر ہاں تے بڑی سمجھدار ہاں، میں انجان بندے نو کدی نہیں سامان دیتا کہ گھاٹا نہ ہو جاوے، میں پہلے ویکھاں گی پہلے پرکھاں گی تے پھر میں سامان دیواں گی، انج میں نہیں سامان دینا۔ فرمایا ٹھیک ہے میں سونے نو بلا کے لے آنی ہاں۔ تے آقا نے فرمایا گل سن میں ہنے سونے نو بلا کے لے آنی ہاں، سنیا جے تو جو فرمایا جے احتیاط کا چل دیاں کہ تو حضور دی برکت چاہیے نا تے فرمایا سونیا تھوڑا اج انٹرویو ہونا ہے تے لینا خدیجہ نے وے تے سونیا تیاری فرماؤ۔ اے جو خدیجہ الکبریٰ نے فرمایا اپنے نکرانی نو گل سن میری، جدوں سونا گلی وچ انٹر ہوئے نا تے تو مینوں دس دینا ہے تے میں چھت تے چڑھاں گی تے ویکھاں گی جدیاں تعریفاں بڑیاں سنیاں نے، میں اودیاں تعریفاں بڑیاں سنیاں نے، لوکی کہندے نے سونا ہی بڑا وے جتھے چلدا اے خوشبواں دے کھلے آ جاندے نے تے جڑا ویکھدا اے اودا ہی ہو جاندا وے۔ انج کر جلدی جدوں سونا آ جاوے چھت تے کھلو کے مینوں اشارہ کر دینی، میں آ کے چھت تے آ جاواں گی، آ کے سونا ویکھ لواں گی۔ ادھر میرے کریم آقا دا کلمہ پڑھن والے میرے آقا کریم چلدے آ رہے ہیں، خرامہ چلدے آ رہے ہیں۔ ادھر حضرت خدیجہ الکبریٰ نو قرآن نے دسیا وے آ ویکھ سونا آ گیا، سونا آ گیا اور لجپال آ گیا، آ ویکھ سونا پہ ہوندا وے۔ حضرت خدیجہ الکبریٰ آپ شاہ جی چھت چڑھیاں نے، چھت جدوں چڑھ کے ویکھیا ہے مکھڑا سونے دا ویکھیا وے، جدوں وضحا دے مکھڑے تے نظراں پیاں نے، جدوں علم نشرا دا سینہ ویکھیا ہے، جدوں ید اللہ فوق ایدیہم والے ہاتھ ویکھے نے، جدوں سونے دی سونی ٹور ویکھی ہے، او کہہ لگی جا نکرانی ہے جا کے کہہ دے تیرا انٹرویو ہو گیا ہے، انٹرویو بھی ہو گیا ہے، تیری سلیکشن بھی ہو گئی۔ صدقے آپ نے فرمایا کہ جا کے سونے نو کہہ دے تھانوں انٹرویو دیون دی لوڑ کوئی نہیں، اور جیڑا سونا ہی ایڈا ہے۔ سبحان اللہ، کیا بات، بڑی سونی گل کیتی ہے، عارف کھڑی کیا بات، عارف رومی شاہی تو چکرا جے آپ ایسے باتیں فرمان دینے کہ حضرت خدیجہ الکبریٰ نے پلا کیا ہوئے گا کہ تو سلطان سبحان اللہ، یقین کا جو تھکاوٹ لے گی روزے دارو اللہ سب دے روزے قبول کرے کہ سبحان اللہ، اللہ پاک تانوں خوشیاں عطا فرماوے آمین۔ کہ عرف کھڑی فرمان دینے ناصر بھائی کے تو سلطان حسن دی نگیری تو سلطان حسن دی نگیری راج سلامتی تیرا اکھ نال اکھی
मोहब्बत लुट खड़े आई दिल में। सुभान अल्लाह क्या हाथ सुन डाले हो जो मेरे करीम आका नु जड़ा देखता सी कुर्बान हो जांदा सी। मुस्लिम का दूसरा ले हो सुभान मैं आना कि आ देखो बुजुर्ग नौजवान बच्चे नबी दा जिक्र सुन के एडे राजी होके बैठे हो, ਤੁਹਾਡੇ चेहरे ते मुस्कुराहट है, ਤੁਹਾਡੇ सीने ते ठंड पई है माशाअल्लाह। क्यों असा सरकार दा दीदार कीता नहीं शाह जी, पर जिन्हां ने देखया उसी यार हर कोई फिदा है। अरे बिन देखे अरे हर कोई फिदा है, अरे बिन देखे अरे दीदार का आलम क्या होगा। जब थे उनकी हिदत में अबू बकर उमर उस्मान वली, उस वक्त रसूल अकरम की महफिल का आलम क्या होगा। एक नौजवानों के सीने ठर गए सोने नबी दा जिक्र सुन के। खुदा दी कसम अल्लाह ताला जवानी सलामत रखे नौजवानों। हजूर फरमाया आप फरमांदियां ने गल है कि सिलेक्शन हो गई है, बड़ा सोना है जेड़ा एडा सोना झूठा नहीं हो सकता, जेड़ा एडा सोना है। और मैं कि इंटरव्यू लैन दी लोड़ कोई नहीं, जिन्हें भी सरकार वाल वेख्या है कुर्बानी हो गया। अरे भाई मैं तेन अर्ज करना यकीन कर जाओ, हजरत अबू हुरैरा फरमांदे ने कि मां राई तु शैयन आसना मिन रसूलिल्लाह। सोनिया मैं थोड़े जा वेख्या ही कोई नहीं। सुभान अल्लाह सोनिया थोड़े जा कोई होर होवे ते वेखा वाह वाह जदों किसी मां ने जनिया ही नहीं एडा सोना। ऐसे तो फरमांदे ने कि लम अरा कबलहु वला बादहु मिसलहु। सुभान सोनिया ना थोड़े वर्गा होया है ना होना है। सुभान अल्लाह क्या हुआ। यकीन कर जाओ जेड़ा सरकार नु वेखदा सी कुर्बान हो जांदा सी। बेशक हजूर दा मुखड़ा ही इस तरह दा सी कि फरमाया वद्दुहा वल्लैली इदा सजा। अच्छा और मैं के गल है ਤੁਹਾਡੀ सिलेक्शन हो गई है ते तैयारी कर लो जी। आपने शाह जी बड़ा सोहना कुर्ता तैयार किया सी तकरीबत कुबरा ने, बड़ा सोहना उस वक्त जेड़े मोती लगदे सन लाए रीझा नाल बनाया सोहना बना के अपनी नुकैन नु आख्या कि जदों सोहना तैयार हो जावे ना ते उन्हां नु आखना है कि ए कुर्ता तुसा पाना है। मैं अपने हाथ नाल समर भाई मैं अपने हाथ नाल तैयार कीता है ए कुर्ता तुसा पाना है। ते उस वक्त दा रिवाज ए सी कि जदों काफिला तैयार हुंदा सी ना ते ओदा एक निगरान बनदा सी, अमीर बनदा सी। उस वक्त अबू जहल ने आख्या खदीजा गल सुन मेरी, हुण साडा काफिला तो तैयार हो गया है पर एदा निगरान कौन होवेगा। अगे ते हर साल मैं ही बनना। अबू जहल ने आख्या अगे ते हर साल मैं ही बनना वा, इस बार किनू बनावन दा इरादा है। आपने फरमाया जहला चुप कर जा, सोने दे होंदियां होर कौन बन सकदा। नारे तकबीर नारे रिसाल नारे रिसाल नारे रिसाल नारे तहकीक नारे हैदरी। जहला चुप कर, अगली गल ना करी। सोने दे होंदे होर निगरान कौन बन सकता है, अमीर कौन बन सकता है। एडा सोना आओ तो जो फरमाया जी आओ जवानों काफिला तैयार हो गया वे। जदों काफिला तैयार होया शादी रूटीन ए होंदी सी, अगर कोई उठ पै जांदा सी ओनू मनहूस समझिया जांदा सी। ए मनहूस है एदे गल ते छुरी फेर दित्ती जावे। जदों काफिला ज़ैद भाई जदों तैयार होया वे अगे जाके दो उठ पै गए। अबू जहल आख्या मैं आख्या सी ना सोने नु ना बनाओ, तुसा बनाया देखो दो उठ बह गए ने, ले आओ छुरी। मेरे करीम आका ने फरमाया की गल है, उन्हें आख्या दो उठ बह गए ने। फरमाया रब दी रहमत नाल होवे ते फिर छुरी फिर जाए हो सकता नहीं। मेरे करीम आका दा कलमा पढ़ने वाले मेरे करीम आका चलते चलते आए आके उन्हें उठा तेन करके हाथ फेरिया वे। जदों यदुल्ला है फौका अयदीहिम वल हाथ, मेरे नबी ने जदों फेरिया है उठ उठ के खड़े हो। जदों लजपाल दा हाथ फेरिया यदुल्ला है फौका अयदीहिम वल हाथ उठा ते फेरिया ना। आओ सुनिया जे तो जो फरमाया जे आपने रावी लिखता है कि आपने पूछा सी उठो की गल है, क्यों नहीं सी तुसी क्यों बह गए हो, मेरे होंदे तुसी बह गए हो। आख्या हुजूर गल है शाह जी बड़ी मोहब्बत वाली गल कर लगा वा। उन्हें आख्या सोनिया गल है कि असां पिछे रह गए सी ते तुसी अगे हो गए सी, असी दोवां सलाह कीती है, असी दोवां मीटिंग कीती है। देखो मोहब्बत की गल है, इश्क की गल है। उन्हें आख्या असी मीटिंग कीती है, सोना नजर नहीं आ रहा, हुण इंज करिए बह जाइए
ایک نے آکھا یار گل سن لے جے بہ گئے تے چھری پھر جانی ہے جان چلی جانی ہے انہیں آکھا یار جان جاندی تے پئی جاوے سونے دا دیدار نہیں جانا اسی گل دی ترجمانی بابو اللہ شاہ فرماندے نے کہ عشق آپ بھی اولا اللہ جانتا یقین کا جو بڑا ذوق ہے توڑا یار اللہ سامت رکھے عشق والے لوگ محبت والے لوگ کہ عشق آپ بھی اولا اید کم بھی اولے او جد پیش پہ جاوے اے کک چھڑ دا لپلے عشق کردہ عشق کردہ صدا اپنی مریضی دکھمے نائے راوے کھدا نا کراوے کھدا او جتھے چاوے جتھے چاوے جھکا دے عاشق دا سری نائے کعبہ نا کربلا ویکھدا او جتھے چاوے جھکا دے عاشق دا سری نائے کعبہ نا کربلا سبحان اللہ ماشاءاللہ مجمع بڑا چل گیا بڑا بھی پڑھا گے کہہ لو سبحان اللہ ایک کدی کدی مول بن رہا ہے مبارک دن بھی عیدہ ماشاءاللہ اچھا جی توجہ کریا جائے میرے کریم آقا دا کلمہ پڑھن والے انہاں صلاح کیتی بہ جانے ہیں تو آئیں گل بننی ہے جی اگے جانا تو بہنا پوے گا کیونکہ پھل انہوں لگدا ہے اس ٹائم لگا ہوندہ جا جھکی ہوئے انہیں آکھیا بہ جا ماہی مل جاسی کوئی پریشان نہ ہو بہ جا اس آکھا یو چھری پھر جانی ہو اور نہیں نہ بویں اس آکھیا تو رب دی رحمت نال ہوئے تو چھری پھر جاوے وہ نہیں سکتا بہ جا پڑھنا تیرا کام ہے بچاؤنا مصطفیٰ دا کام ہے خان کیوں نہ بہ جا دو میں صلاح کر کے اٹھ بہ گئے اچھا جی جو کرا جائے اگے قافلہ چلدا چلدا زید بھائی چلدا چلدا جدوں ایک ایسی منزل تے پہنچا شاہ جی کہ ایک راستہ شارٹ کٹ سی پر ہے وہ خطرناک سی راستے میں شیر بھی آن چیتے بھی ہر شے ہے سی تے ایک راستہ جیڑا سی نا وہ بارو بار دی سی وہ سیف سی مگر زیادہ پہندہ سی ابو جہل نے آکھیا رک جاؤ اے جا راستہ ہے شارکٹ مگر اتھے خطرناک راستہ ہے شیروی نے ہر چیز ہے اس راستے تو نہ جاؤ حضور فرمایا تو اے 10-60 کٹ راستہ کیڑا ہے وچوں وچ کیڑا ہے او راستہ وکھا تے اگلی گل چھڑ شیر جانا تو میں جانا سبحان اللہ شیر جانا تے محمد جانے شاہ جی قافلہ چلدا چلدا بابا جی قافلہ چلدا چلدا جدو اگے جنگل دا درمیان آ گیا جدو جنگل وچ پہنچیا وے شیراں نے دھاڑا ماریا ابو جہل نے آکھیا ویکھ شیر آ گئے نہیں آپ نے فرمایا جہلا چپ کر جا شیر آئے نہیں شیر بلائے گئے شیر آئے نہیں اور شیر آئے نہیں اور شیر بلائے گئے نے آگ نوجوانوں تو جو فرمایا جو شیر چل دے آ گئے نبی پاک دے قدمانو چمی آئے تے مدو ہادا مکھڑا ویکھی آئے شیروں نے یہی آکھیا ہوئے گا کہ تن میرا سبحان بڑی سونی گال کی تھی عارفان سلطان سخی سلطان باہو آپ نے فرمایا کہ اے تن میرا چشیم ہوئے تے میں مرشد ویکھنا رجا ایک نہ ڈٹھیا تے میں سفیر نہ تھیوے تے میں ہور کدے والے بجا تے مرشد داتی دار ہے باہو ہاتھ اٹھاؤ سارے مرشد والا ہے جڑا مرشد والا بیٹھا ہے بنا مشکل ہاتھ نہ اٹھاوے ہاتھ اٹھا کے آکھے مرشد داتی دار ہے باہو مرشد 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 داتی دار ہے باہو میں لکھ کروڑا ہزار
نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ شیراں جدوں سرکار دا مکھڑا ویکھیا، ناصر قاری صاحب مرشد والے ہو، مرشد دا مکھڑا نظر آوے، تھانوں پیر اتار دا مکھڑا نظر آوے تے کیڑے راضی ہوسو؟ سبحان خدا اللہ، دی قسمیں صدقے۔ شیراں آکھیا واہ سونیا صدیاں ہو گیاں بیٹھے ہاں، سانوں پتہ چلے سی سونے ایتھوں لگنا ہے، اسی بڑے عرصے دے تہاڈی اڈیکاں پہ کرنے ہاں، سونے اڈیکاں لا کے بیٹھے ساں، کدوں سونا آ جاوے تے مکھڑا بھی کھا جاوے۔ شیراں دے دل وی کیونکہ عشق مصطفیٰ ہے، اور شیر آکھدے ہون گے کہ اینا میں نانو اوے اڈیک رہندی تیری، تو کیڑے ویلے ہونا سو۔ آج میں عشاء دی نماز پڑھ کے، عشاء دا نماز پڑھ کے تے نبی تے درود پڑھ کے سویا کر، تے رات نو سون لگیا سونے دی یاد کر کے آکھیا کر، او کدوں آوے گی آقا دی سواری، اڈیک مینوں مدنی۔ سبحان اللہ۔ تاری صاحب اڈیک رکھو، عشاء دی نماز پڑھ کے نیٹ یوز کرنا لے ہو، رات نو بیر استعمال کرنے ذرا توجہ کرو، ذرا توجہ دے نال خدا دی قسم اپنے دل نو عشق مصطفیٰ دے نال گرم کر لو، گرمی مصطفیٰ دی عشق مصطفیٰ دی گرمی لے ہو، اور رات نو سون لگیا عشاء دی نماز پڑھ کے سونے لجپال تے درود پڑھ کے سویا کر، انشاءاللہ ایک رات ہونی ہے سونے ماہی تشریف لے آؤں۔ بے شک انشاءاللہ۔ جڑا وظیفہ دسیا میں اس تے عمل تصور کر کے انہاں شیراں آکھیا سونیا اسی تے بڑیاں ڈیکاں لائیاں نے کہ سونیا تساں آنا ہے تے اساں مکھڑا ویکھنا ہے۔ حضور نے فرمایا، ہاتھ پھیریا شیراں تے، ابو جہل ویکھ کے حیران ہو گئے، واہ بھائی واہ سونا بڑا ہی سونا، سبحان اللہ۔ بڑیاں طاقتاں والا ہے۔ اچھا جو انہاں کی گل ہے، حضور فرمایا کہ گل ہے شیرو ہن سانو سارا راستہ دکھانا جے، اس راستے تے لے کے جانا جے۔ شیر اگے لگ گئے، سونا پیچھے پیچھے، کیا سارا قافلہ شیراں نے جناب سارا جنگل ٹپایا، اتھے ملک شام پہنچے۔ بڑا اختصار کراں، جدو ملک شام پہنچے نا تے ایک جگہ مقرر ہو گئی کہ فلاں جگہ تے سارے کٹھیاں ہونا ہے سامان ویچ کے، مثال طور تے سارے تحصیل چو کٹھیاں ہونا ہے، تے انہاں کہا جی سارے صلاح کی تھی کہ اس جگہ تے جو سامان ویک جاوے نا تے تسی سارے ایتھے آ جانا، اس ٹائم آ جانا ہے۔ جناب حالے 12 بجے نے تے سونے مصطفیٰ سارا سامان ویچ کے اس جگہ تے آ گئے۔ اتھے پہنچ گئے تو انہاں دویا کہ یار کمال والی گل ہے سونیا، ساڈا تے ہلے ادھا سامان بھی نہیں وکیا تے تساں سارا بیچ لیا ہے۔ فرمایا انج ہی ہوندا ہے، سبحان اللہ۔ میسرا بھی سی تے بی بی پاک نے فرمایا سی گل ہے کہ میسرا جیڑی گل ویکھی او لکھ لویں، واہ واہ، تے جنیاں گلاں لکھ سی اونے 1000 درہم میں تینوں دے سکتی، سبحان اللہ۔ اترے 1000 درہم کیا میں بات۔ تینوں دے سکتی۔ اس واسطے جیڑا کوئی لکھنا ہے تے ایک ہو دی ڈیوٹی لگی آئی۔ آپ نے بی بی نے فرمایا، بی فرمایا سی کہ تو ویکھنا ہے کہ میسرا جیڑی گل لکھدا پیا صحیح لکھدا پیا، واہ واہ، تے تینوں بھی 1000، اے 1000 بڑھدے جا رہے ہیں بڑھدے جا رہے ہیں۔ آؤ تو جو فرمایا جے جدو سارا قافلہ شام ویلے حضور دی برکت چ حاضر ہوئے، آؤ تو جو فرمایا جے قافلہ واپس ہی آ گیا، جدو ساری گلاں میسرا نے دسیاں نے حضرت خدیجہ الکبریٰ حضور دے نام تے قربان ہوئیاں نے تے قربان ہو کے آندیاں نے سونیا جویں تساں سامان وچ آئے، سونیا جویں کرم فرمایا جے اپنے نکاح وچ لے لو میری بھی بگڑی بنا دے۔ تو جو فرمایا جے خدا دی قسم جنہیں بھی سرکار دا مکھڑا ویکھیا ہے او قربان ہو گیا۔ انسان تے انسان اگر جانور بھی سرکار دا مکھڑا ویکھ دے نے تے قربان ہو جاندے نے۔ آ میرے کریم آقا مدینے دی سیر کر دیا جا رہے نے، راستے وچ کی ہویا کچھ آواز آ رہی ہے، آواز دین والا کوئی انسان نہیں، جنگل دا جانور ہرنی ہے جڑی رو کے کہندی ہے سونیا مینوں بچایا۔ سبحان اللہ۔ آؤ سنیا جے او ہرنی رو کے آخری سونیا مینوں بچایا جے، سونیا مینوں بچایا جے، تے میرا ذوق کہندا ہے ہرنی کہندی ہوے گی کہ سناواں کی میں درداں دی کہانی یا ہاتھ اٹھا کے یار انج نہیں محبت نال ہرنی کہندی ہے کہ سناواں کی میں درداں دی
کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ اچھا پیر پھندے چ نعرہ تکبیر بولو میرے بھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری کہہ لو سبحان اللہ سبحان اللہ تو جو کرے جے ہرنی نے آکھیا سونیا میرا پیر پھندے چ پھسے آئے تے چھڑا دیو کیونکہ او سامنے پہاڑ ہے اودے چ غار ہے میرے نکے نکے بچے نے تے ماں تے پھر ماں ہوندی ہے نا بے یار شک اللہ ماں باپ جڑا بچے نے بڑا پیار کردا بھاویں جانور ہے مگر پیار دیکھ لو بچے نال اتنا زیادہ پیار ہے اور جنہاں دے والدین ٹر گئے نے نا انہاں نوں پوچھو والد دی کی شان ہے او ماں دی کی شان ہے آئے تے آندے نا بابا تو میرے واسطے کیتا کی ابا یہ گل شادی آ گئی ہے آج کل جوان آندا ہے ابا تو میرے واسطے بنایا کی ہے اور عقل دے آنے تینوں نہیں پتا خدا دی قسم اے او باپ ہے جنہیں دیہڑیاں کر کے تینوں اس مقام تے پہنچایا جنہیں دن رات کر کے اے چٹے وال ایویں نہیں ہو گئے اے تیری جوانی واسطے اپنی جوانی تیرے باپ نے قربان کر چھڈی ہے پر ناصر بھائی جدو باپ ٹر جاوے نا او تو پتہ چلدا ہے جدو باپ سر تے نہ ہوے جدو ماں سر تے نہ ہوے پتہ لگدا ہے گڑی فرماندے نے کہ باپ مرے میرا باپ ٹریا مینوں پوچھو جدو باپ ٹر جاوے پھر دنیا داراں دا پتہ چلدا ہے اج نمازی کوئی اعتراض کرے مینوں باپ یاد ہوندا ہے اج میرا باپ مینوں یاد ہوندا ہے کہ کدوں نمازی اعتراض کردے سن تے میرا باپ کہندا سی چپ کر جاؤ تھانوں پتہ کوئی نہیں اج پتہ چلدا وے باپ مرے او سر ننگا ہووے تے ویر مرن کنڈے خالی اے ماواں باجی محمد بخشا اج کون کرے رکھوا بابا جی تواڈے ہتھ دے نام کر رہا واں کہ ویر ویراں دے دردی ہوندے تے ویر ویراں دیاں اوے باواں تے پیو نے سر دے پیو نے سر دے تاج محمد اوے پیو نے سر دے اوے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اوے پیو نے سر دے پیو نے سر دے اوے پیو نے سر دے اوے تاج محمد اوے ماواں ٹھنڈیاں چھاواں کیتی کملی والے سونیا میں ماواں میرے کولوں جدائی برداشت نہیں ہوندی سونیا 3 دن ہو گئے نے میرے بچیاں نے دودھ نہیں پیتا کملی والیا مینوں چھٹکارا لے دے مینوں اتھوں رہائی لے دے حضور فرمایا نہیں ہرنی ہے تیرا زامن کون ہے ہرنی نے آکھیا ہوئے گا سونے آجی دا کوئی نہ ہوئے او دا تو ہی بن جانا سونے او دا تو ہی بن جانا ہے کملی والے جی دا زامن کوئی نہ ہوئے او دا تو ہی بن جانا ہے سونے آزادی لے دے میرے کریمہ کرے اس ہرنی نو چھڑا دیتا ہرنی چھلانگا لگان دی جا رہی جا کے بچیاں کھول پہنچی ہے بچیاں نو آکھ دیئے بچیو جلدی دودھ پی لو میں محمد کول جانا ہے آکھیا ہونے تے آئی ہے 3 دن تو بعد آئی ہے پھر جان دیا گلہ پہ کرنی ہے آکھیا پترا میں سونے نال وعدہ کیتا ہے میں واپس جانا ہے بچیاں نے آکھے ابا اساں بھی دودھ نہیں پینا سونے اساں بھی دودھ نہیں پینا اساں بھی جانا ہے اساں بھی محمد ویکھنا
سبحان محمد ویکھنا ہے انہاں بچہ نے دودھ نہیں پیتا ہرنی نے بچے اٹھائے نے ادھروں چل پئیے ادھروں یہودی شکاری بھی آ گیا وے انہیں آکھیا سونیا میرا شکار کتے وے فرمایا آؤ پیا جاندا ہی آکھیا کیوں چھڑایا ہی فرمایا میرے نال وعدہ کر کے گئی ہے ہنے واپس ہی آ جاوے گی فرمایا کدی پھندیاں وچوں پھسے جانور واپس ہی آئے نے فرمایا اگے تے کدی نہیں آئے جے محمد بلاوے آ جاتے سبحان اللہ کیا کہنے یا رسول اللہ جاندے نہیں اے تسی آپے نہیں آئے تانو سونے بلایا تے آئے ہو اللہ اکبر کبیرہ انہیں آکھیا گل سن سونے کملی والے اگے کدی نہیں آئے پر حضور فرمایا آج آ جاوے گی شام دا ٹائم ہویا شاہ جی سورج پیا لاندا ہے طلوع ہو رہا ہے عرض کیتی سونے غروب ہو رہا ہے سونے حالے تک شکار نہیں آیا فرمایا او نظرہ اٹھا کے دیکھ او پہ آندائی سبحان اللہ چلے کے حضور دی برگاہ چائی شباز بھائی جدو حضور دے قدمیں لگی قدمہ لکھے کہندی ہے بڑا ناز مینو قدران تے بڑا ناز مینو جنہوں جو ناز ہے ہاتھ اٹھا کے یار اینج نہیں سارے جھنڈے بنا کے ذرا مووی آلیا سب نے کیچ کری ذرا ہاتھ اٹھا کے بڑا ناز مینو مقدران سونا مل گیا ہے اور سونا مل گیا ہے آج شہباز بھائی اپنے گھر نو سجا کے بیٹھا ہے کہ یہی کہندا ہے بڑا ناز مینو مقدران مقدر تو ناز کریا کر خدا دی قسمیں تینوں کملی والا مل گیا ہے ہمیں کہہ دیئے سونیا میں حاضر ہوں میری جان بھی حاضر ہے سونیا میرے بچے بھی حاضر نے ایک گل شکاری ویکھ رہا ہے شکاری حیران ہو گیا یار جدی کر جانور نہیں مور دے میں تے انسان سبحان اللہ میں تے انسان انہیں آکھیا سونیا جویں اس ہرنی نو بلایا ہے مینوں بھی کلمہ پڑھاؤ مینوں بھی جنتی بڑا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سانو عشق مصطفیٰ دی گرمی عطا فرماوے آمین شکار نے آکھا کتاب میرے کو موجود ہے سونیا ہون کلمہ تے بندا ہے نا سونیا کلمہ تے پڑھا مسلمان بنا آج بھائی پتہ لگ آپ دے والد صاحب وفات پا کے نے اللہ پاک انہاں دی بخشش فرماوے اور اللہ تعالیٰ ایسی اولاد عطا کرے جڑی مرن تو بعد ساڈے واسطے پڑھائیاں کراوے آمین حضرت عیسیٰ علیہ السلام جا رہے نے تے راستے وچ ویکھیا قبر تے عذاب ہو رہا ہے تھوڑا وقت گزریا واپس آئے ویکھیا اوتے رحمتاں نے یا اللہ سنیا گل دی سمجھ نہیں آئی گزریا ساں تے رحمتاں عذاب سی ہن آیا تے رحمتاں نے یا اللہ گل دی سمجھ نہیں آئی اللہ نے فرمایا وہی فرمائی کہ عیسیٰ اے جدوں مریا سی نا انہیں اپنی بیوی نو آکھیا سی کہ اگر بچہ ہوے نا تے اونوں قاری صاحب کو کلاوی سبحان اللہ تے آج اودے بچے نے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم آج اس بچے نے بسم اللہ پڑھی ہے اے عیسیٰ میرا دل نہیں چاہیا جدا بچہ میں رحمان آکھے رحیم آکھے تے میں انہوں عذاب کرا میں فرمایا جبریل عرض کیتی یا رب جلیل فرمایا جا چلا جا کے اس تے قبر تو عذاب ہٹا دے اور جدا بچہ میں رحمان آکھے رحیم آکھے میں انہوں عذاب کرا ہو سکتا نہیں خدا دی قسم میں تھاڑے تے سوال کرنا چاہ رہا ہوں اور جدا بچہ بسم اللہ پڑھے او دا عذاب دور ہو سکتا ہے تے جڑا نبی نبی کرے علی علی کرے سبحان اللہ میرا بچہ قرآن دا حافظ بن جاوے خدا دی قسمیں کیڑیاں فضیلتاں ملن گیاں دیارہ قیامت آئے ہوئے گا اللہ ایک بچے نو آکھے گا پڑھ قرآن سبحان آپ پڑھ قرآن بچہ قرآن پڑھنا شروع کرے گا الحمدللہ رب العالمین
پڑھتا جاوے گا پڑھتا جاوے گا پڑھتا جاوے گا شادی نہیں کر کے حدیث پاک پڑھیے میرے کریم آقا فرماتا ہے بچہ پڑھتا جاوے گا پڑھتا جاوے گا پڑھتا جاوے گا پڑھتا جاوے گا رتبے بلند ہوتے جان گے رتبے بلند ہوتے جان گے سبحان اللہ رتبے بلند ہوتے جان کے آخری مقام ہوئے گا دناغا والناس سبحان اللہ بڑے بڑے چودری دے بڑے بڑے ایم پی ایم نے تھلے ہونے گا کھڑ کے واہ واہ بچیا تو تے مدرسے سے پڑھتا رہے ہیں آج اپنے بچے نو حافظ قرآن بناؤ بے شک یقین کر جاؤ اگر نیک اولاد ہوئے گی نا سارے واسطے صدقہ جاریہ ہوئے گی اگر قرآن بچہ حافظ قرآن بن جاوے گا یقین کر جاؤ ساڑی قبر منور ہو جاسی اس واسطے اللہ پاک عقل دی توفیق عطا فرماوے سبحان اللہ ماشاءاللہ سیدہ زہرہ پاک سلام اللہ علیہ آپ جدو وصال دا ویلا قریب ہو کہ آپ حضور دے غام میں روندیاں دن بھر رات روندیاں سن 6 مہینے تو بعد جدو میرے کریم آقا تشریف لے گئے نا آپ نے زہری وصال فرمایا تے حضرت ابوبکر صدیق کی کیفیت سی میں بیان کراں کہ تجھے حیران ہو جاؤ صحابہ کرام نو وچھوڑا لگا ہے نا تے دن بھر رات ابوبکر صدیق رضی اللہ عنہ روندے رہندے سن اور شاہ جی میں کتاب پڑھدا پیا سی اتنا روندے ہاں کہ آپ دا جڑا کلیجہ سی نا دل آپ دا پھٹدا سی جویں کباب نہیں پھجدا انج آواز ہوندی سی آپ دے سینے چوں اتنا آپ روندے ہیں ابوبکر صدیق اور سارا دن آپ نے مدینے دی گلیاں پھیر رہنا اور شام نو گھر ہونا تے پوچھنا کی گل ہے کیوں پہ روندے ہو تے کتھوں آئے ہو سونےو فرمایا میں تے سونے دی اڈیق کردا رہا ہوں اللہ عشق دی بات ہے محبت دی سبحان بات ہے اللہ سیدہ زہرہ پاک دنے بھی روندیاں نے رات بھی روندیاں نے دن رمضان شریف دا جدو دن آیا نا تے آپ خلاف معمول کام کر رہی ہیں جلدی جلدی آپ نے کھانا تیار کیتا اپنے سنوما شہزادیاں نے کھوایا سبحان اللہ تے مولا علی شیر خدا تشریف لے آئے تے فرمایا زہرہ کی گالے آج خلاف معمول کام ہے کی وجہ ہے عرض کی تھی میرے سر تاج راتی ستیاں تے کملے والے خواب تشریف لے آئے نے اور فرمایا زہرہ میں تینوں ڈیکدا پیا ماں ہون جدائیاں دور ہون دا ویلا آ گیا ہے اس بات خجا فرماندے نے کہ اچیاں لمیاں اوے لال کھجوراں تے پت جنا دے شاوے غلام فریدہ اوے اتھے کی وشنا ہے او جتھے یار نظر نہ یاوے سیدہ زہرہ فرما دیا نے میرے زدے تاج میریاں 4 وسیطہ سن لے آج اے مولا علی اے میرے ننے منے بچے نے اینا دا خیال رکھے آج اینا نو کھانے دی کمی نہ دے آج اے میرے سر دے تاج میری دوسری وصیت ہے اگر زندگی وچ میرے کولوں کوئی غلطی ہو گئی ہوئے تہاڈی خدمت کوئی غلطی ہو گئی ہوئے تے مینوں معاف کر دے آج میری تیسری وصیت ہے میرا جنازہ رات نو اٹھایا آج تاکہ میرے جنازے پہ کسی غیر مردی نظر نہ پہ جاوے سیدہ زہرہ فرما دیا نے اے میرے سر دے تاج میری چوتھی وصیت ہے اگر زندگی وچ میرے کو غلطی ہو گئی ہوئے تو مینوں معاف کر دے آج سیدہ زہرہ سلام اللہ علیہ دا آخری ویلا آ گیا ہے آپ دی روح قفس رہے سی تو پرواز کرن لگی ہے دل یار حوالے رب دے تے لمبی پئی ہے جدائی رب ملایا تے آن ملائیں گے تے ہو رہی امید نہ کائی تے لے او یار حوالے رب دے تے میلے 4 دن دے اس دنی دی مبارک ہو سی اور جس دن پھر سب عمل دی توفیق
آمین فکر دے جاواں جویں محفل سنی ہے ذکر سن کے سینہ ٹھریا ہے تے ایویں ہی انشاءاللہ پائیں ٹائم دیا کھو انشاءاللہ انشاءاللہ ارادہ کرو کہ شیطان دا کلیجہ پھٹ جاوے ہن ماشاءاللہ رمضان گزریا شاہ جی بڑیاں رونقاں رہیاں نے تے ہن اوویں ہی ماشاءاللہ شیطان کھولیا تو انہیں قابو بھی کر لینے تے اللہ پاک توفیق دے وے پانچ ٹائم دی پڑیا کھو انشاءاللہ انشاءاللہ او بھائیو اس نماز نو عام نہ سمجھو خدا میں دعوت تقریر ہوگی میں دعوت فکر میں ہر جگہ تے میرے مرشد اتار دا الحمدللہ میں لازمی دعوت دینی ہوندی ہر جگہ تے الحمدللہ مسجد برو تحریک ہے تے نوجوانوں محفلاں سجاندے ہو نا اے بڑا اچھا کام ہے پر دل بھی سجائیے عشق مصطفیٰ دے نال اپنے چہرے سجائیے سنت مصطفیٰ دے نال ارادہ کرو کہ انشاءاللہ آج تو بعد کوئی قضا رکھو انشاءاللہ اچھا کھو انشاءاللہ اے نماز دی سستی نہیں شاہ جی پتہ ہے آل نبی نے اولاد علی نے خدا دی قسمیں میرے آقا حسین نے 72 کان قربان کیتے نے سبحان اللہ اس نماز تے ایویں نہ سمجھو اعتماد الفکر فرماندے نے کہ سکھاں اُتے اللہ سکھاں اُتے مکھن پکاونا تے ڈاڈا اوکھا گمے اکبر دے کے غازی دے کے آن دے کے قاسم دے کے نماز بچانا اے سخی حسین دکھا وعدہ کرو کہ آج کے بعد انشاءاللہ اصل حسینی بنیں گے حسینی اصل کون ہے میرا مسلح تے آوے سبحان اللہ یارا قیامت ہوئے گا انشاءاللہ مولا حسین تیرے بازو پکڑ کے آکھن گے اصل حسینی ہے نماز پڑھتا رہا میرے نال ہی آ جا سبحان اللہ ارادہ کر کے جاؤ کہ انشاءاللہ زید بھائی نے کہ عظمت آل نبی یہ آخری شعر ہے پتہ چلے کہ رال کے پڑھیا ہے ہاتھ اٹھاؤ سارے مل کے آنکھوں عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا عظمت آل نبی بھول نہ جانا فرشتہ اجل ارے تعارف سنی کا پوچھے او کی آکھنا ہے جوانا اے آکھنا ہے میں گدائے او جواب کی دینا میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں عظمت آل نبی اللہ سانو ساریانو مدینے پاک دی بات اب حاضر نصیب فرماوے آمین وما علیہ انشاءاللہ سلام علی محمد نبی الامی